یار، تینوں اوہ جیویں آہندے پئے توں کر لا۔ ویلی توں اپنی سر پیڑ وی بنائی ہوئی تے میری وی نال بنائی ہوئی اے۔ کجھ وی نہیں ہوندا۔ کیا کجھ ہونا؟ ایں کرے نا۔ کی بلا ای؟ فون کرے نا۔ کیہڑے بیلی نال لگی ہوئی اے؟ تمیز وی کوئی ہوندی اے۔ میں توں رکھ کے مارنی اے۔ کیہڑی وجہ توں رکھ کے مارنی اے توں میرے منہ تے؟ پہلے کیندے نال لگی ہوئی اے توں؟ تیری پھپھی نال لگی ہوئی آں، مڑ ٹھیک اے۔ میں تینوں عزت نال پیا آہنا، میں دس چا کیندے نال لگی ہوئی اے۔ جے میرے نال اینج جمبٹیاں مارنیاں نی نا، تے مڑ میں تینوں کوئی نوں دسنا کون اے تے کون نہیں۔ میں تیرے کول ہنے پچھ کے جاونا۔ چلو، توں ضد دا پکا نا تے میں وی ضد دی پکی آں۔ ٹھٹھ وی نہ میرا دسنا۔ توں ایس ضد دے وچ نا اپنا بہوں کجھ گوا بہنا اے، میں تینوں دس۔ کی گوا بہنا اے؟ کی گوا؟ میں تینوں طلاق دے چھڈنی اے، طلاق۔ اچھا، تیرے واسطے طلاق دا لفظ بڑا نارمل جیہا اے، ہے نا؟ بھائی احمد شیر۔ مینوں چھوہر سدیندا پیا، چپ کر۔ کی چپ کراں؟ نہیں، میں چپ کردی۔ میں چپ کوئی نوں ہن کرنا۔ تیرے بیلی وی تاں سنن نا، انہاں نوں وی تاں پتہ لگے نا، سوانی نال کیہڑی گلوں چنبا لائی رکھدا اے۔ توں چلکدی گتی اے نا، چنگے لفظاں دی مار اے، میں تینوں دس چھڈاں تے میں تینوں کہنا چپ کر جا۔ تینوں کوئی لبھ گئی نا کھچر مچر، تے مینوں وی کوئی کھوتا لبھ جاسی۔ رن تاں ویکھ، میں تینوں پیا آہنا چپ کر جا، چھوہر آیا۔ میں نہیں چپ کریندی۔ مڑ۔ تیرے نال تاں میں مک لیندا۔ مک لیندا کسے نہ کھاتے دا۔ آئے لوک تیرے ترے لفظاں دی مار اے، ترے لفظاں دی مار۔ ترے لفظ توں بول چھڈے تاں مڑ کیہڑا ایڈا بمب آ ڈھانا اے میرے سر وچوں۔ اگے تاں تینوں میں دسنا نا بھئی کی وجہ، کس نال میں گل کردی پئی آں۔ ہن میں تینوں دسنا ای کوئی نہیں۔ کسے نہ کھاتے دا، ڈھڈی ہوئی چا گل۔ سارا چپارا بیلیاں نال رہندا اے تے اے انہاں ورگا ای ہویا جاندا اے۔ اللہ میری توبہ۔ بھائی احمد شیر۔ ہاں جی بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک اے۔ بڑے بوہے کھلو رہیا اے مڑ۔ بہوں بول بلارا یار، اج تاں بھرجائی نوں ایں معلوم ہوندا بھئی کھپی جاندے ہو۔ او انج اے بھئی، مڑ جتھے غلط فہمیاں تھوڑیاں جیہاں بن جاون نا تے مڑ اے نوک جھوک لگی رہندی اے، کوئی نہیں ایڈا کوئی نویں گل۔ اے تاں ہر گھر دے وچ اے کڑکار پئے ہوئے ہوندے۔ کوئی اے دس چا مینوں بھئی کیہڑا گھر اے جیندے وچ سکون ہوندا اے کوئی؟ ہاں، اے گل تاں تہاڈی ٹھیک اے۔ تے تہاڈی ایڈی کیہڑی لڑائی ہوئی اے بھئی طلاق تے گل اپڑی کھلی پئے نے، میں طلاق دے چھڈنی۔ او کوئی نہیں، مڑ تینوں ہن میں کیہڑیاں دساں، مڑ مناسب نہیں گل۔ چلو مرضی اے، میں تاں تیرا بھرا لگدا تے رل کے کھیڈے آئے ہن تائیں۔ تے او بھلا انج اے نا، اسی آپس وچ لڑے آں۔ ہیں؟ ساڈا میاں بیوی دا رشتہ اے، ساڈا آپس وچ نکاح ہویا اے، سمجھ آئی اے نا؟ جے ہن اے تھوڑی بالی نوک جھوک ہوئی اے تے میں تینوں دس چھڈاں، تے مڑ او کیہڑا رشتہ رہ گیا تے کیہڑا مڑ او گلاں رہ گئیاں؟ چلو بھائی۔ طلاق ہو گئی ہوندی نا، ہاں۔ تے مڑ میں تینوں ضرور دساں، حالی طلاق کائی نہیں ہوئی۔ اوویں طلاق دا ناں ہی لیا تے حالی میرے بوہے تے بیٹھی اے تے میرے نکاح وچ اے۔ بھائی، اسی تے نہیں آہندے طلاق ہووے، اللہ پاک تہاڈا رشتہ قائم و دائم رکھے۔ تے باقی میں تے اس توں پچھدا پیاں بھئی اگر کوئی میرے لائق ہوندا تے میں بھرجائی نوں، بہن نوں جا کے کوئی تہاڈا ڈاؤٹ ہے تے میں کلیئر کر دینا۔ نہیں، نہیں، کوئی نہیں، کوئی صحیح ہو جاسی انشاءاللہ۔ اچھا، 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 اچھا۔ جے ڈٹ پے گئے اس نا، آرام نال مڑ گل بات اسی آپس کر لیساں گے۔ تے کوئی نہیں ایڈا مسئلہ۔ نہیں، مڑ وی کی کوئی خرچے پانی توں لڑدی ہے بھرجائی کی؟ بالا مڑ ہن تینوں میں ہن کیوں دساں، ہن پتہ کی رولا ہے۔ اپنی بیوی دے بارے کدی وی تسی باہر کسے بندے نوں کوئی اس طرح دی ڈسکس نہ کرو تے نہ دسو۔ چلو بھئی، تیری مرضی دی گل ہے، اساں ہور تیرے میرے سائے اڈا رہنے۔ میں تاں میرا بھرا کدی نہیں تیرے نال فرق کیتا تے چلو اس گل نوں چھڈو، میں تاں آیا ہم چلیے رل کے کوئی بوانے چل مستی کر آویے۔ بوانے کیہڑا شالو پارک بنیا کھلوتا ہے؟ شالو پارک تے کوئی نہیں۔ میرا ہن نا صحیح تینوں دساں، سر دی پیڑ توں نا ایں دماغ خراب ہویا۔ ہن جیہڑا جنگ لڑ کے آیا کل۔ ہاں، اے سکون ہووی نا دل وچ، تے مڑ بندے دا دل کردا ہے باہر آؤٹنگ شوٹنگ کرن واسطے۔ جدوں تے سکون ہی چویں ہوئے ہووے، گھر کڑکار تتے ہوئے، مڑ کیہڑیاں گلاں تے کیہڑے پھراں ٹوراں نے اگے پچھے۔ گل تے ہے۔ ہاں۔ چلو مڑ میں تے آ جا، چاہ پانی جیہڑا ہے۔ نہیں یار، تسی اگے میاں بیوی کھپدے بیٹھے ہو، توں مڑ اوئے، اس نہ پکا کے دتی تے میں پکا کے دے لیساں، بڑا خیر ہے۔ یار، او مینوں پتہ ہے، اگے وی ساڈے چ کوئی نہیں کوئی فرق دوواں بھراواں دے وچ تے کوئی نہیں، کسے چیز دی ضرورت کوئی نہیں۔ میں مڑ چلو دانی نوں رلا لینے تے مڑ اسی چلو جا۔ ہاں، دانی ویلڑی، اونوں لے جا، جدے لے جاویں۔ توں اے کیس حل کر۔ نہیں، اے صحیح ہو جاسی انشاءاللہ۔ ہاں، تے مڑ وی کوئی نہیں، جے کوئی میرے لائق حکم ہووے تے مینوں دسیں، میں حاضر ہاں بھرا۔ ٹھیک ہے بالا، ٹھیک ہے۔ تیرے لائق ہوسی۔ اے توں مینوں دس، میں اوندے نال مینوں دس بھئی تینوں شرم کوئی نہیں آیا؟ غیرت نام دی چیز ہے تیرے پلے؟ مینوں توں کوئی زیادہ ہی غیرت دسیندی پئی ہے۔ تے بہتر ہے دانت وچ رہ جا۔ چنگا بھلا سمجھدار ہے، لیکن عقل شعور تیرے چ کوئی نہیں۔ تیرے چ شعور ہے۔ وی دسنا پیا بھئی حالے تیکر اونوں میں کوئی نہیں طلاق دتی، حالے تیکر میرے بوہے تے بیٹھی ہوئی ہے، تے مڑ اے وی گل کردا پیا۔ او چاہ پکا کے دتی یا نہ دتی، میں تینوں چاہ پکا کے دے تے مڑ ایڈی غیرت والی رن توں ہوویں نا، تے توں مینوں گل دس چھڈیا سدھی۔ کیڑی؟ او اج ایندے نال فون تے لگی ہوئی ہے تے مینوں وی پتہ ہے توں جیہدے فون کرینی ہے۔ کیندے نال میں کردی ہاں؟ تیرے کسے بھرا نال کردی ہاں؟ تیرے مسیر پتریر نال کردی ہاں؟ نال کرینی، اس بے غیرتی دو نمبر چلاک 420 رن نال توں رابطے کرینی ہے۔ اچھا، تے مڑ؟ تے اے وی کوئی نہیں پتہ، او اگاں تیرے اگاں کتے رابطے کریندی ہووے۔ تھوڑا جیہا نا سوچ سمجھ کے بولیا کر۔ میں تینوں نا کدی وی، کدی وی شکایت دا موقع نہیں دتا، سمجھ آئی نا؟ تے تیرے توں ودھ کے میں کدی کسے نوں سمجھیا وی نوں۔ تے میں تینوں دسدا پیاں، توں میرے توں ودھ کے اونوں سمجھدی پئی ہے۔ میں اس رن دے مگر۔ جے توں اس توں چڑنا چھڈ دیویں تاں بہتر ہے، نہ چڑنا چھڈسیں تے انجے طرح مڑ چڑدیاں ہی ودے۔ جے توں اس رن نوں رکھنا ہے تے مڑ ایویں سمجھ توں اتھے پرانی ودی ہے، طلاق تینوں اج ہی کل دے وچ ویڈھی جاونی ہے۔ میں تینوں آکھی کھلوتا ہے نا، مینوں تاں اے ہی لگدا ہے بھئی مینوں طلاق ہو گئی ہے۔ اے تاں ہن میں ایویں ودی ہاں اس گھر وچ، ہے نا؟ تے مڑ نکل جا، دفع ہو جا۔ دفع ہو جا، کسے نہ کھاتے دا۔ چل اگاں جا، اندر وڑ۔ اندر وڑ۔ ابو کتے نکل گیا، دسدا پچھدا ہی کوئی نہیں۔ اے دس چھورے، تینوں میں پہلے وی آکھیا ہویا کہ میرے نال ضد بازی نہ بنائی کرو۔ تینوں میں آکھیا ای بھئی او گواڈھی آل نہ گئی کرو، ترے چار تڑے جے چھوار ہن، جتھے چھوار ہوون نا ایویں، اے پتہ ہی لڑ جے۔ اچھا۔ مینوں او گھر چنگا نہیں لگدا۔ توں کر مڑ دوں دی پئی نہ ضد بنائی کرو۔ ابو، تینوں کی رولا؟ میں کدوں تینوں کوئی الامہ دیوایا؟ الامہ نوں دیوایا تے تینوں میں آکھیا میرے نال ضداں کیوں بنیندے ہو کہ نادیہ آئی؟ تے او وی ضد بنائی رکھدی ہے میری۔ او واقعی ماں جیہڑی ہے نا، دھیاں ماواں تے جاندیاں ہن۔ تہاڈی ماں دی وی ایہہ ضد ہوندی ہے میرے نال۔ ابو، ہن ماں دا کیہڑا وچلے سن قصور ہے؟ اونوں کیوں بدنام کیتی کھلوتا ہے؟ اسے نادیہ ہے۔ بہن تینوں کیہڑے الامے دیوایا؟ الامے اس کے نہیں دیوائے۔ جیہڑی ضد کریندی ہے، پوری کریندی ہے۔ تے مڑ کی ہے، ضد کرنی چاہیدی، کوئی غلط تے کوئی نہ کریندی۔ بڑے دھیاں تے کیہڑا حق بندا ضد کرن، ہیں؟ ہن ابو توں ضداں تے بندے نوں خراب تے تباہ کر چھڑیندی۔ باہروں کی ویکھ کے آیا جیہڑا گھر آ کے لڑن لگ پیا؟ میں لڑیا اس گلوں تیرے نال جو میں رکے ہویا بھی ادھر نہیں جاونا، کل توں مڑ ادوں وگی منی۔ تے ابو، کسے کم نال گئی ہاں، میں کوئی ویہلی ہاں؟ او میں تیرا پیو ہاں کہ میں کی لگنا تیرا؟ میں جیہڑی تینوں گل کرنا اگوں ایں چمکن لگ جانی۔ ہالا میں نہیں چمکدی ابو، چلو لڑائی تے تو کر لئیے، لیکن گل سنو، نادیہ بہن نوں ملیا ساہ دے ہو گئے، چلیے؟ یا ہن فون چا کرے آ کے مل جاوے آ۔ چنگی بھلی وسدی پئی ہے نا، کائی لوڑ نہیں جاون دی۔ کی مطلب، اونوں پرنا کے دتا ای، اونوں مگروں لائے؟ دھی اپنے گھر واسطے چنگی لگدی ہے۔ ابو، ہن اے تے کوئی آکھیا بھی او کوئی اللہ معافی دے، او اجڑ کے تے گھر آ جاوے، اونج پیا آنی آں مل جاوے یا اسی جا کے مل لینے آں۔ مل لیساں مڑ جس لے ادھر گیا سی۔ کائی نوں ساڈی واسطے ادھر ہی ودی، کدی فون شون کیتا ہے؟ بھئی میرا پیو بھی ہے، میری بہن ہی ہے۔ مڑ ہن گھر وچ مصروف ہوسی گئی، ہن کوئی ویہلی تو ہونی کوئی نہیں۔ چلو، او نہیں کردی تے اسی کر لینے آں۔ اونوں رکیندا، ایتھے گنڈڑ جی سوانی آئی، اس بہن بنائی ہوئی آئی۔ اونوں رکیندا، بھئی چھورے ادھر نہ گئی کرو چھورے۔ او نہیں ابا، میری بہن بنی ہوئی ہے، نہیں ابا، میری بہن بنی ہوئی ہے۔ روکن دے باوجود ہی او لبھدی ادوں آئی۔ حالانکہ شریف عورت ہووے تے گندی سوانی دے گھر بیٹھی ہووے، تے اگلے آہندے نے، "اے وی گندی ہے"، بھاویں جیڈی کا شریف ہووے۔ ابو، تیرے منہ تے ایہو جیہاں گلاں جڑدیاں، دھیاں نال انج دیاں گلاں۔ او میں میرا پتر تانوں سمجھیندا پیا۔ سمجھیندا تو کیوں پیا؟ کہ تو اسی تینوں کوئی الامے دیویندیاں راہندیاں ہیں کہ تو بہرحال میں جدے تانوں روکاں نا، مہربانی کیتی کرو، ادھر نہ گئیاں۔ ٹھیک ہے، نہیں جاندیاں۔ گھر تالا مار کے نکلیا کر بھی باہر نہ نکلیے۔ بس۔ ہر ٹائم لڑائی، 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 ساڈے گھروں تو لڑائی نہیں مکدی۔ تیرے نال میری ایہہ گلاں تے تیرے نال میری ایہہ گلاں۔ یار، صاف کر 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 کے رڑی نکل گئی۔ تیری بھی رڑی نکل گئی ہے۔ جناب۔ چلیے بوانے۔ او تاں سچ، احمد شیر نال نہ جاؤ۔ یار، کے احمد شیر نال جاؤں آ، مو ڈر گیا۔ موٹر سائیکل اوہدے کول ہے، میں اوہدے لوہ لئی تے او اگا جناب میاں بیوی آپس وچ تپے کھلے ہن، چنگا بھلا۔ انہاں دا او کی معاملہ ہے آپس وچ؟ یار، مینوں جہاں تک لگدا ہے نا، او اوہدی سوانی کولوں یا کوئی موبائل کھدیا تے یا کوئی کسے نال فون تے گل کردی۔ او بہوں کھپدا پیا تے محلے چ بڑا جناب عالی نا ہول ہول ہوئی۔ تینوں کدوں پتا کھپدا پیا؟ میرے سامنے ہن پئے کھپدے ہن، تے گل طلاق تے اپڑی کھلی آ۔ او مینوں وی کسے دسیا، ہن کدھاں وی کن ہوندے ہی آ۔ میں اوہدے کول بہوں بیلیاں پچھن دی کوشش کیتی، مینوں اس گل وچلی کائی نہیں دسی۔ میں کہا یار بیلی تے چنگا ہے، مڑ توں گل ہی نہیں دسیندا پیا تہاڈے کی معاملات ہن آپس وچ۔ میں کہا شاید کوئی میری ہیلپ دی ضرورت ہووے۔ ہاں۔ تے سنا ہور، سکوٹر ویہلا ہے؟ سکوٹر تے ویہلا ہے تے اے کڈھایا نواں ہے، سنا چس آئی سکوٹر دی؟ میں چلاونا ہی ہن تے چس آئی سکوٹر دی۔ چل مڑ۔ چابی دے مڑ چلیے۔ چابی۔ کہ توں چلینا؟ نہیں، مڑ میں چلینا۔ ہلا چلا۔ ہلا۔ تے سارا چپہرا گزر گیا، کال کائی نہیں سو کیتی۔ پتہ نہیں کدے بزی ہو گئی ہے۔ کون بزی ہو گئی؟ ہاں؟ کون بزی ہو گئی ہے؟ نہیں، اسے بہن نوں مڑ فون کروں۔ تے چنگا نہیں، تینوں کی مسئلہ؟ توں اپنی عادت توں کھلو تاں۔ نہیں، میں کوئی نہیں اپنی عادت توں کھلونا۔ توں اپنی عادت توں کوئی نہیں کھلونا تے میں اپنی عادت توں کوئی نہیں کھلونا۔ مطلب اے ہے کہ تینوں اے کوئی فکر نہیں ہے بھئی تینوں طلاق ہو جاوے۔ اک واری نہیں، 50 واری ہو جاوے نا، رولا ہی کوئی۔ کپڑے کدے نیں میرے، جیہڑے میں تینوں آکھ کے آں استری کر؟ بجلی وگ گئی آ، بجلی ہن آئی ہے تے ہن کر دیندی آں کپڑے۔ توں اتھے امب لیندی بیٹھی ہے، جس توں میرے کم دھندے وی نہیں کرنے۔ اے مینوں دس، او واپڈا والے میرے بیلی ہن بھئی انہاں نوں میں فون کرنا ہے تے انہاں بجلی گھل چھڈنی؟ کی پتہ تیرے ہن اگاں اگاں تعلق ڈھیر سارے بن گئے ہون، کیونکہ جیہڑی نال تیرا لنک ہے، او سارے جہان دی چھاٹی ہوئی ہے۔ اوندے توں تاں ایویں سڑدا رہندا ہے، ایویں سڑدا رہندا ہے تے سڑدیاں رہنا ہے۔ سمجھ آئی نا؟ ایں تاں سوکنی وی سوکنی نال نہیں کردیاں، جویں توں میرے نال کیتی ودا ہے۔ توں کپڑے کہیں نہیں استری کیتے؟ تے بجلی کوئی نہ، تینوں دسدی پئی آں۔ اٹھی کے اتھوں دفع ہو جا۔ میری اکھی توں دور ہو جا۔ کدے ہو جا؟ میں تینوں پیا آہنا، میری اکھی توں دور ہو جا۔ پہلی گل تے اے ہے بھئی میں تیری بیوی ہاں، تیرے نکاح وچ ہاں، اے گھر میرا اپنا ہے۔ اچھا، سمجھ آئی نا؟ اے نکاح دا بہانہ بنائی بیٹھی ہے تے نکاح دی ٹیک تے ایتھے توں جوڑ کے بیٹھی ہے تے بدمعاشی گھر والے نال کردی پئی ہے توں۔ گھر والا میرے نال بدمعاشی کیتی ودا ہے، جیہڑا پورا ٹھٹھے نوں سنیندا ہے، اچا اچا چیک چیک۔ تیری نا، تیری اکھ پٹی گئی ہے جدوں دی توں او کتی رن نال تیرا لنک بنیا۔ میں پہلے وی گل کردی ہاں۔ چھاٹی ہوئی نال تیرا سلام دعا بنیا، توں ہی چھاٹی ہوئی بنی دی جانی ہے۔ توں آپ چھاٹی ہویا، میں چھاٹی ہوئی؟ بکواس نہ کر، میرے بک بک کردی ہے۔ بک بک کردی ہے۔ طلاق لے لے تے دفع ہو جا اپنے پیکے بوہے تے۔ طلاق دینا کیوں نہ ہوں؟ آپ چھڈدا، دینا کیوں نہ ہوں؟ چاہیدی ہے تینوں طلاق۔ جتنی واری تیرے منہ چ طلاق، طلاق، طلاق نکلی کھلوتی ہے نا، ہن تیکر دے چھڈیا تے پر بیڑا۔ چلو تے میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ ہن 1 منٹ توں پہلے آ اتھوں دفع ہو جا۔ تیرا دل ٹھڈا ہو گیا نا مینوں طلاق دے کے؟ تے میرے وی کوئی نہیں مر گئے، حالے تیکر زندہ بیٹھا او کنجر جس تیرے نال مینوں ٹنگیا۔ جیہڑے دے تینوں کسے لیا نا، مڑ میرا وی مکالا کر چھڈیں۔ تینوں کوئی لبھ گئی نا۔ مینوں ہزاراں ہی نے۔ تینوں کوئی لولی لنگڑی لبھ گئی نا، تے مینوں وی لولا لنگڑا لبھ جاسی، سمجھ آئی نا؟ تے اپنا ڈٹھا کر ہن، مکالا ہووے تیرا۔ یار، اس عورت نوں شرم تے حیا نہیں آندا؟ پئی پورا پورا اگوں گھر والے نال مقابلہ اس بن لیا۔ ایڈی ڈھیٹھ عورت ہے بھئی، اپنی غلطی تسلیم کرن دی بجائے میرے نال ضد کر لئی اس سوں۔ چلو، ہن طلاق لے لئی سوں نا، ہن رج لئی سی۔ ساری زندگی طلاقی ہوئی سدیندی رہسی گئی۔ مینوں کی ہے، میں تاں مرد ہاں، میں تاں جتھے دل کیتا اتھے پرنی بہساں۔ اینوں پتہ لگسی جدوں ایندے بوہے تے کوئی رشتہ لین آیا نا، او آکھسن ادوں کی بنیا آس۔ ثنا، او چھورے، ثنا، نادیہ، کی گل ہے؟ او کی گل ہے؟ کیوں روندی پئی ہے؟ ہاں جی ابو۔ بہن۔ نادیہ بہن، کی ہوئے تے کیوں روندی پئی ہے؟ کی بنیا کی، دس تے سہی۔ روندی پئی ہاں، نہ پچھو کی بنیا۔ او ہن کائی دسیسیں وی سہی مینوں۔ ابو آ جو گئی ہاں تے دس لیندی ہاں بھئی کی بنیا تے کی نہیں بنیا۔ ہس کے تے کائی نوں آئی، گھنٹے بعد تیرے کول پچھاں۔ روندی جو وڑی ہے تاں پہلے ایہہ گل پچھنی بھئی ہویا کی ہے؟ طلاق دے چھڈی احمد شیر مینوں۔ طلاق؟ طلاق؟ اور طلاق لے کے ایتھے آئی بیٹھی ہاں۔ کیوں نادیہ بہن، طلاق کیوں دے چھڈیس؟ کی ہویا اونوں؟ اوندیاں اکھیں تے نا مینہ چڑھی ودی اے، تے نالے ہلکا ہویا ودا ہے، تاں ہی پاروں مینوں طلاق دے چھڈی اس سوں۔ طلاق جو اس دتی ہے، کی وجہ ہے جس کولوں طلاق تینوں دتی سو؟ وجہ ہے۔ کی؟ وجہ مافیا ہے۔ مافیا نال میں گل کردی ہاں۔ اس بندے پتہ نہیں، میں آندی ہاں مافیا نوں ایڈا چنگا کیوں نہیں سمجھدا تے کی مافیا اوندا وگاڑیا ہے؟ نادیہ، ایہہ اس گل نہیں، نہیں، کل میں تیرے نال لڑیا؟ کیوں لڑیا میں؟ انہاں گلاں توں لڑیا نا؟ ابو، مافیا کدی وی غلط مت مینوں نہیں دتی۔ اچھا، تینوں غلط مت نہیں دتی؟ اس دے نال مسئلہ بنیا ہویا، اس دے پیکے جیہڑے ہن نا، او اوندی شادی زبردستی کسے بڈھڑے نال کردے پئے آن۔ تے او شودی اسے رولے دے وچ مینوں کال کردی آ۔ میں اونوں آکھیا وی اے بھئی توں اپنے پیکیاں دی گل من جا، نہ میرا دماغ خراب کر تے نہ اپنا کر۔ لیکن اونوں لگدا احمد شیر نوں بھئی او تاں اینوں کوئی غلط متاں پئی دیندی اے، اینوں کوئی غلط لین تے ٹوری ودی اے۔ تمیز ہی بھل گیا۔ اچھا، تیرا جو مرد ہائی، اپنے ایمان دی کر، اس جو تینوں روکیا وے فلانی عورت نال گل نہ کر۔ تے میں اوندے سامنے کردی آموں، میں کوئی اس توں چوری تاں کوئی نہ موں کردی۔ او جو رکیندا ہائی تے توں اوہدے نال فون نہ کر، اوہدا بلیک لسٹ which لا چا نمبر۔ ابو، جس بندے نال اچھا ٹائم گزریا ہویا ہووے نا، اس نوں کدی وی نہیں بھلنا چاہیدا۔ تے نالے ویسے وی اگر کسے دا تسی احساس نہیں نہ کر سکدے تے اونوں دکھ وی نہیں دے سکدے۔ ٹھیک ہے میرا پترو، تیرا اوہدے نال اچھا ٹائم گزریا ہویا، ہن ساری زندگی تیرا میرے نال اچھا ٹائم گزرنا۔ اللہ وارث ہے۔ اچھا۔ جے قسمت وچ ایہو لکھیا نا تے ہو گیا تے کوئی ایڈا رولا نہیں۔ دنیا میں کوئی پہلی کوئی نہیں جنوں طلاق ہوئی ہے۔ ٹھیک ہے۔ دنیا تے بہت ساریاں عورتاں ہن جنہاں نوں طلاق ہوئی ہے تے او اپنے پیکے بوہے تے بیٹھیاں ہن تے کنا آگا کر لین تے او اپنی زندگی بڑے اچھے طریقے نال گزاردیاں پئیاں۔ اک اگے بیٹھی ہے بوہے تے، ہیں؟ اوہدی شادی تے میں او بیٹھی ہے تاں اس کوئی نہیں، اگے اللہ معافی دے، طلاق شدہ بھئی، اونوں طلاق ہو گئی آ تے او تیرے بوہے تے تاں بیٹھی۔ تے توں تاں طلاق شدہ نوں گئی۔ ابو، ہن کی ہو گئی؟ آ جو گئے کتے لڑا۔ نہ، ایہہ تاں مڑ میں کتے منہ کر جاندی آ۔ چنگی بھلی وسدی رسدی ہک ضد دے مگر اجڑ کے گھر آئی۔ اچھا، ابو، مڑ میری ضد کوئی نہ۔ جدوں میں جو اونوں آہندی آ موں بھئی میں تیرے سامنے فون پئی سندی آں، اک چھوہر the phone ہے۔ پر اونوں تے میری ایہہ چیز سمجھ وچ کوئی نہ آئی۔ ہر ویلے مینوں آہندا، اس تینوں بیلی بنا کے دتے ہن، توں تاں بڑے گندے خاندان دی۔ مطلب میں اوندے بوہے تے بہہ کے تے اپنے خاندان نوں پڑویندی رہواں، مڑ تاں ٹھیک آ۔ جے اگر میں اپنے خاندان نوں نہیں پڑوایا تاں مڑ میں غلط ہو گئی ہاں۔ اچھا، اس کتے دا اپنا خاندان دا کوئی پتہ کوئی نہیں سوں؟ میرا خاندان کیویں؟ تے تیرا خاندان پڑدا رہیا۔ میں جاندا نہیں اونوں؟ مڑ مینوں ہر گل تے میں دوئی شادی پیا کرینا، میں ایہہ پیا کرینا، توں مینوں چھڈ دے، میں تینوں طلاق، پتہ نہیں میں آہندی آں، ہک مہینے دے وچ اس مینوں کتنی واری طلاق، طلاق، طلاق سنا لئی۔ مڑ میں اک کے بولی آں بھئی جیہڑی طلاق سنیندا پیا، پراں دے تے یا مکا۔ اچھا، تہاڈے گھر جو اتنی چپکلس بنی رہی ہے، تو میں کال کیتی؟ توں تاں مینوں اس گھر چوں کڈھیا، تیرے واسطے تاں میں مر گئی ہوں۔ تیری تاں جیویں میں دھی ہم موئی کائے نہ، اگلے ٹبروں آموں۔ ہن دھی دکھی ہووے تاں کال کریندی ہے پیو نوں کہ کائے نہیں کریندی؟ پیو دے دل نوں کوئی نہیں کجھ ہویا بھئی میری دھی اوتھے جیہڑا ہے پتہ نہیں کیہڑے حال وچ ہوسی، میں دھی نوں فون تاں کر لواں، پچھ تاں لواں۔ ایتھوں کیہڑا پا دے 50 روپیہ رکشے والا لیندا۔ اچھا نادیہ، توں وی چپ کر جا۔ چپ کر، چپ کر۔ خیر، ایہہ کوئی نویں گل کائے نہیں۔ اس کنجر تینوں طلاق دے چھڈی ہے تاں کوئی نہ، اگے طلاقاں ہو جاندیاں دھیاں نوں۔ ہن آ گئیاں نا۔ ابو، انہاں نوں وی ہوئیاں طلاقاں، جیہڑیاں ہتھ لایاں میلیاں ہوندیاں۔ سمجھ آئی نا؟ تے او وی اپنے پیکے بوہے تے گزارا کردیاں پئیاں نا۔ تے میں وی آ گئی ہاں تے پیکے بوہے تے ہی آئی ہاں، کوئی نہیں مشرکاں دے بوہے تے گئی۔ او تاں کنجر اگے ہلے ہویا ہے۔ ایہدے پیو وی طلاق دتی آئی۔ او نال اک گواٹی ہے، او ہن وسیندا پیا تے او ویہدے نہیں پئے پیو پتر بھئی ایہہ اساں دی وسیندا پیا۔ چلو، او اپنے لوکاں نوں اپنیاں نہیں نا نظر آندیاں گلاں، تے اگلیاں دیاں انہاں نوں نظر آ جاندیاں۔ میں کسے مرد نال گل کردی ہوواں، مڑ تاں مینوں طلاق دیندا وی سوہنا لگے آ۔ اگر میں کسے مرد نال کدی کلام نہیں کیتی، کدی گل نہیں کیتی، میں کسے ولوں ویکھیا نہیں اس توں بنا، تے اک عورت نال گل کرن وچ کی ہو جاندا ہے؟ کوئی حرج نہیں میرا پیو ہو جاندا۔ اچھا، چپ کرو۔ اچھا، چپ کر ہن۔ اس قصے نوں ختم کرو ہن۔ ہن ایہہ تاں جیہڑی ہونی آئی گئی ہو۔ ہن ہک واری توں جانا۔ جیہڑی اوہدے نال میں کرنی ہے نا، او ہن یا میرے اللہ جاندا ہے، تے یا میں جاننا۔ میں جیہڑی اوہدیاں بہناں دے کرتوت ہن، میں او وی دس کے آونے۔ توں ایہہ کری جاون دے من سہی۔ اچھا نادیہ بہن، پریشان نہ ہو، چلو گھر تاں اپنا ہے ہی نا، اس چھڈ دتا تے پیو تاں ساتھ ہے نا۔ چلو کوئی نہیں، اللہ وارث ہے۔ کل وی ہونی آ، اج ہو گئی تے کوئی رولا ہی نہیں۔ ڈھیر پٹن نالوں تھوڑا پٹ لو نا، او بہتر ہوندا ہے۔ ہلا چل اندر آرام کر لا توں۔ نہیں، میں بیٹھی ہاں اک واری۔ میں چاہ بنا لیاواں تیرے کن؟ نہ، میں ہالے کوئی چیز نہیں کھانی پینی، میں جس ٹائم کھانی پینی ہوئی تینوں دساں۔ چلو، دسیں مڑ میں۔ حالات کوئی نہیں، چیز منگوی دیواں دی ویل I گئی تے خالی پٹرول ٹینکی کر کے ہو رہا۔ احمد شیر صاحب۔ ہاں جی۔ کی قصور ہے جی میری دھی دا؟ دھی توں پچھ لیو آپ، اس تہانوں دسیا کوئی نہیں بھئی کی قصور۔ کیا توں گونگا بت ایں؟ توں مینوں دس سکدا؟ توں جو طلاق دتی اس نوں، تینوں اتنا شرم نہیں آیا؟ او چنگا بھلا عقل دانا تمیز والا انسان ہو کے، او توں مینوں کال چا کر، میں ایتھے آ جاواں، میں اوہنوں کوئی سمجھا لیندا، کوئی ڈنگی سدھی میں وی اوہنوں آکھ بہندا، توں مینوں نہیں دسیا۔ پتہ کی رولا ہے، میں تہانوں دسدا۔ میں اوہنوں دو ترے واری سمجھاون دی کوشش کیتی ہے۔ اچھا۔ اک او آلتو فالتو تے کسے کھاتے دی رن دے مگر اس میرے نال پورا پورا مقابلہ شروع کر دتا۔ تسی مینوں ایہہ دسو، میں اوندا گھر والا ہاں، میں اونوں سمجھیندا پیا ہاں بھئی اس عورت وچوں کجھ نوں لبھنا، دو نمبر سوانی ہے، توں ایندے نال رابطہ چھڈ دے۔ میں بالکل اس چیز دی تاں گارنٹی دینا نا کہ نادیہ دے وچ دو نمبری کوئی نہ، لیکن جن دے نال اون دے رابطے شروع ہو گئے، او جہان دی چھاٹی ہوئی رن آ۔ تسی مینوں ایہہ دسو، میں چار واری روکیا، او نہیں رکی۔ اس آکھیا جیہڑا نوں ہوندا او چا کر۔ مڑ اس مینوں طیش وچ، جوش وچ آ کے نا، تے میں آکھیا طلاق دے۔ جس ٹائم میرا غصہ عروج تے پہنچا کھلوتا، تے میں کاوڑ وچ طلاق اونوں دے بیٹھا۔ اچھا، توں تاں کاوڑ ہی دے بیٹھا ہے نا، ہیں؟ بس کاوڑ وچ۔ تے ایہہ اگر جو کال جو کردی آئی، تو ضد التہائی میرے گھر وی ضد بنیندی آئی، ایہہ نہ وی نہ ہی بنیندی۔ او یار، چھوٹی جہی ضد کی ہے؟ او یار، بندہ آسے پاسے ہو جاندا ہے، ضد ختم۔ مگر توں ہے، توں تاں بندیاں والی گل ہی نہیں کیتی، پورا بندہ ہی نوں نکلیا۔ اس اگوں میرے نال مقابلے بازی شروع کر دتی آ، اوتھے اس بولن دا مینوں موقع ہی نہیں ہور اگاں دے دتا۔ اچھا، مڑ توں طلاق دے چھڈی۔ مڑ ہور ہن میں کی کراں؟ مڑ غصے دے بیٹھا طلاق، ہن کی کر سکدے ہاں؟ ہو گئی ہے ہن طلاق۔ نہیں، ہو گئی ہے، مینوں پتہ ہے۔ جیہڑے ڈرائیور بندہ طلاق طلاق آکھے نا، طلاق عورت نوں ہو جاندی ہے۔ مگر ہک ہی آواں سے، کیتا بہوں بھیڑا ای، جے میری زندگی رہی نا، تے میں تیتھوں اس گل دا جواب اور بدلہ لیساں ضرور۔ اے میں تینوں دس لئی، میرے ناں جیون خان ہے، توں بے گناہ طلاق دتی اس نوں۔ میں اگاں بولیندا کجھ نہیں، میں بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے حیدر بھائی؟ ٹھیک ٹھاک احمد شیر، میں یار تیرے ول آمدا پیا ہاں۔ تے کی کھچ ماری اے، طلاق دے چھڈی اے؟ او بس یار حیدر، کی تینوں دساں، غصے دے وچ کوئی نہیں سُر لگی، بس ایویں کاوڑ وچ آ کے نا، اس مینوں دتی اے طیش، اس مینوں جان کے نا، تے اک جویں مجبور کر لیندا نا بندہ، نک کر لیندا بھئی اے تاں مینوں طلاق دیوے ہی دیوے۔ تے میں کاوڑ وچ ہاں، میں اس ٹائم طیش وچ ہاں، میں اونوں طلاق دے بیٹھا بھائی۔ یار احمد شیر بھرا، طلاق ہوندی تاں غصے چ ہی ہے، اور ہن پیار نال تاں کوئی نہیں آہندا کہ یار میں تینوں طلاق دتی۔ تے وچلی گل تاں مینوں دس، کی وجہ کی بنی ہے طلاق دی یار؟ تہاڈی دوواں میاں بیوی دی چپکلس ہے کی؟ ول ایویں ہن تینوں ہن کیہڑیاں میں گلاں شروع کر دیواں، بس غصے دے وچ طلاق دے بیٹھا۔ یار غصہ کیہڑی گل توں ہے؟ مینوں کوئی وچلی گل دس یار، میں تیرا بھرا ہاں۔ ویکھے نا، او میری سوانی ہے، ٹھیک ہے نا؟ ہن میں اون دے بارے تینوں کی دسی رکھاں تے کی گلاں یار کراں؟ کی دسنا اے، کی مطلب؟ ہن سانوں وی پتہ ہے بھرجائی پچھوں چنگے گھر دی اے، لچی لفنگی وی کائے نہ آئی، تے مڑ وی اوہدے وچ کوئی تاں ایسی خامی ہے نا، اوہدی کوئی خامی مینوں وی دس جیہڑی شاید مینوں نہ نظر آندی پئی ہووے۔ تینوں میں خامی ضرور دس چھڈاں واں۔ تے جو وی وجہ بنی ہے، ہک ہک گل دساں، پر اے طلاق ہوئی ہے غصے دے وچ، کاوڑ تے جذبات دے وچ ہوئی ہے۔ صحیح۔ حالی تائیں او عدت تے ہے۔ کی پتہ جٹ تائیں ساڈا کوئی کمپرومائز ہو جاوے۔ تے کوئی وی بندہ، غیرت مند جیہڑا بندہ ہے نا، او اپنی بیوی دیاں چھوٹیاں موٹیاں نوک جھوک گلاں اے نہیں دسیندا، او پردے چ رکھدا ہے۔ چلو مرضی ہے بھرا تیری۔ ہاں، میری گل سن، عدت چوں نکل جاندی نا، تے مڑ میں تینوں ضرور ساری کہانی دساں واں، ٹھیک ہے نا؟ لیکن ہن میری مجبوری ہے بالا، میں نہیں دس سکدا، کوئی اصول قانون ہوندے نا۔ چلو تیری مرضی ہے، میں تاں اگے وی آکھیا بھئی اساں تاں کدی کوئی فرق نہیں کیتا، تینوں فیملی ممبر سمجھیا ہے تے چلو تیری مرضی بھرا، نہ دسو تے۔ کوئی نہیں بھرا ہے، باقی تے اتھوں کیہڑیاں گلاں پیاریاں نا، پر اے ہک رشتہ ایندا ہے، میری مجبوری ہے، ناراض نہ ہوئیں۔ نہیں، ناراض کوئی نہیں، میں اس وجہ توں پچھدا پیا ہوں کہ یار ہن تہاڈی طلاق تائیں گل وگ گئی ہے یار، ہو سکدا میں وچ پے کے کوئی تہاڈی رسائی دا سلسلہ کوئی نہیں، تو دعا کر، اللہ پنجتن پاک بہتر کرسی، کوئی سبب لگ جاسی۔ اے انج ہے بھئی 3 مہینے، 4 مہینے ہوندا ہے ٹائم، اس وچ کی پتہ پہلے ہی کوئی معاملات صحیح ہو جاسن گے۔ چلو یار، کوئی نہیں۔ ٹھیک ہے بالا۔ ٹھیک ہے، اوکے۔ پتہ نہیں ایہہ کون آن تے کون نہ آن جنہاں نال ابو گل کردا پیا اے۔ ایہہ کل وی ابو گل کردا پیا فون تے، تے ہن تے مینوں لگدا آئے ہن تے بھگ وی گئے ہن ٹھاؤ ٹھاؤ۔ پتہ نہیں ابو آیا نہیں گیا، پچھ لینے آں۔ چھورے۔ ہاں جی ابو۔ میرا پتر، گل انج اے۔ توں ہیں خود مختار۔ تے تیرے کول پچھنا ہن میرا حق بندا۔ جی ابو۔ عدت گزر گئی اے۔ ہاں جی۔ جیہڑے اوہ آئے ہن، چھور ساجد آیا اے۔ چھور وی بڑا چنگا اے۔ تے انہاں ڈیمانڈ وی تیری کیتی اے۔ حالانکہ ہن شادی ہن میں کرنی آہی ثنا دی۔ پر نہیں، توں ہن بوہے تے آ کے بہہ گئی ایں تے ایہہ مینوں گوارا نہیں ہوندا۔ تے انہاں دے نال میں گل بات پکی کر لئی اے۔ تے اسے ساجد نوں میں تینوں دینا۔ اوہ ویکھے نا چھور جیہڑا اے۔ ہاں، ایویں بس تھوڑا جیہا۔ او میرا پتر، او چھور چنگا اے، محنت مزدوری والا اے، کم کرن والا اے۔ اوہنوں پتہ اے اگے بھئی اودوں طلاق ہوئی؟ تینوں پتہ اے سو، میں کیا اگے انہاں میں گل کیتی آہی۔ ابو۔ میں کیا ایہدا دچے۔ ابو، تسی رشتہ کر چھڈیا اے، او مینوں کوئی اعتراض نہیں، چھور جیویں دا وی اے، کیونکہ میں اگے آ مچے دی واری وی کوئی نہ میں تہاڈی کسے گل وچ بولی تے اس دی واری وی میں کوئی نہیں بولنا، لیکن انہاں نال ہک کر چھڈیا اے بھئی ساری زندگی مینوں ایہہ مہنا نہ دیندے رہون، طلاقی ہوئی، طلاقی ہوئی، طلاقی ہوئی۔ میرا پتر۔ کیونکہ مینوں انہاں دیاں ساریاں گلاں آمین نیں، سب کچھ برداشت۔ میرا پتر، او بہت ایہہ چیز کوئی نوں برداشت بہت شریف چھور اے۔ ساری زندگی تینوں ایہہ مہنا نہ دیسی، پر ہک کری پیو دی ہک لج توں وی رکھنی۔ ضد کسے گل دی نہ کر۔ بس۔ اچھا ابو، ٹھیک ہو۔ کیونکہ جیہڑی ضد ہوندی اے نا، ضد عورت نوں خراب کردی۔ مکا چھڈ، کیونکہ توں وی آپی ضد بہوں ڈھیر کرینی اے، لیکن ہن ضد نوں چھڈ دے، ضد وچ پتہ لگ گئی بھئی کی ہوندا اے۔ اچھا ٹھیک اے ابو۔ تے میں جناب انہاں دو دیہاں چ ڈیٹ رکھ چھوڑنی اے تے تینوں دے چھوڑنی۔ ٹھیک اے ابو۔ ٹھیک اے پتر، تینوں صلاح پسند آئی میری؟ ہاں ابو، ٹھیک اے، جدوں آپی خوش اے تے مینوں کی ہونا۔ ٹھیک اے میرا پتر، ٹھیک اے، کرو تے میں کوئی ایہدا بندوبست کر لیں۔ ہاں ٹھیک اے۔ ایہہ دس نادیہ بہن، تینوں کوئی اعتراض تے نہیں؟ نہیں، ابو دے فیصلے تے مینوں کوئی اعتراض نہیں۔ چلو چنگی گل اے، ہو جاوس تاں۔ چنگی بھلی رونق آہی گھر وچ، کڑمی ونجا کے جاندی رہی اے۔ بدبختی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مینوں پتہ اے ہن میرا بھرا جیہڑا نا گھر چ اکلا اے، میں تاں بوہا کوئی نہیں کھڑکایا۔ ہور؟ ہاں بس ٹھیک اے بھلا، توں سنا؟ الحمدللہ۔ اچھا یار احمد شیر ہو، میں اج اتنے دناں بعد تیرے کول کیوں آیا؟ یاد کر۔ تسی اک واری میاں بیوی لڑے آ۔ تے میں تیرے کول اودوں پچھیا اے کہ یار تسی کیوں لڑدے پئے ہو؟ توں آکھیا یار ساڈا آپس دا معاملہ اے تے مڑ تینوں دسیساں گیا، مڑ تہاڈی طلاق ہو گئی۔ میں مڑ پچھیا کہ یار طلاق کیوں دتی اے؟ توں آکھیا یار حالی او عدت وچ بیٹھی اے۔ ہن تاں عدت وی مکمل ہو گئی اے۔ مینوں دس تاں سہی، توں بھرجائی نوں طلاق کس وجہ توں دتی آ؟ حیدر، بندے نوں ہن مڑ کوئی بہانہ نہ۔ نہیں، بہانہ نہیں، حقیقت اے۔ بے شک کوئی منے یا نہ منے، جیہڑا ظرف والا مرد اے نا، او عورت نال ہک دن وی نکاح وچ گزار لوے نا، تے عورت وچ 100 عیب ہووے نا، تے او جے پورا مرد اے نا، تے او اس عورت دی شکایت یا اوندی نکوہی نہ کرے۔ اچھا۔ حیدر، پتہ کی رولا اے؟ اس دا تے میرا ڈھیر سارا ٹائم گزریا اے۔ ٹھیک اے نا؟ توں پہلے دن آیا، اسی لڑدے پئے سے، طلاق دی گل ہوندی پئی آ۔ میں تینوں نہ دسیا، کیوں جو میری بیوی آ، میرے نکاح وچ بیٹھی آ۔ دوئی واری آیا، ہن طلاق دے چھڈی ہوئی آ۔ میں تینوں نہ گل کیتی کیونکہ او عدت وچ آ، کل نوں صلح ہو جاندی اے، میں کوئی ایسے لفظ بولساں جو بعد وچ او صلح توں بعد او شرمندگی دا باعث بنسے۔ صحیح۔ میں نہ کیتی۔ ہن توں آ گیا ایں، عدت پوری ہو گئی اے، اللہ کیتا ہن تاں اگاں وی گھر بن گیا۔ اچھا۔ ہاں، ہن دی شادی ہو گئی۔ ہن توں مینوں ایہہ دس، اس ٹائم او کسے دی عزت بنی بیٹھی اے؟ میں کسے دی عزت دے بارے گل کراں، خدا دا وی گنہگار بنیو تے اس سارے جہان دا وی۔ بالکل یار۔ آخر اوندے تے میرے چار دن چنگے گزرے ہوئے نا۔ بالکل۔ او کیہڑا مرد اے کہ چار دن توں بعد جس عورت نال اس چار دن سوہنے گزارے ہون، اس توں بعد او اوندی شکایتاں تے اوندی عزت اچھالدا پھرے؟ بالکل بھائی احمد شیر، میں تیری گل تے تہہ تے پہنچ گیا۔ تیرے آکھن دا ایہو ہی مطلب اے کہ مکمل مرد اوہی اے جیہڑا اپنی تے بیوی دی رازداری رازداری رکھے۔ بالکل۔ ایہہ جو وقت گزریا ہوندا ہے، ایہہ رازداری دا ہوندا ہے، تے جیہڑا بندہ لوگاں دے وچ ایہہ شو منٹ کردا ہے یا دسیندا ہے، او پورا انسان ہی یار، ایہہ گل تیری بالکل ٹھیک ہے۔ میں اکثر بیلیاں ساتھیاں نوں ویہنا، او آپس وچ بیٹھے ہوئے نے، دسیسن، لا میاں، میں سوانی نال ایں گل کریندا، میں سوانی نال ایں، مطلب انتہائی گھٹیا فن۔ ہاں، بہت بیہودہ، مطلب او گلاں دسدے ہن جیہڑیاں نہیں دسن دیاں ہوندیاں۔ بس ایہہ قدرت دا نظام ہے۔ کوئی رشتے ہوندے ہن مردے دم تے چلدے ہن، کوئی رشتے ہوندے ہن 4 دن او چلدے ہن، اس توں بعد ختم ہو جاندے ہن۔ لیکن او 4 دن نوں وی نا تسی او مثالی بناؤ تاکہ کل نوں وی کدے کسے موڑ تے آمنا سامنا ہووے تے تہانوں شرمندگی نہ ہووے۔ ویسے بھائی، ایہہ گل ہے کہ توں نا ثابت کیتا ہے کہ دوستی یاری اپنی جگہ تے، لیکن جیہڑے رشتے دی پاکیزگی ہے، رشتے دی رازداری ہے نا، اس تے کوئی کمپرومائز نہیں۔ بالکل ایویں یار۔